اس محفل کے پہلے مقرر حضرت مولانا حافظ ضیاء الرحمان صاحب کو دعوت دوں گا، وہ آئیں اور اپنے مخصوص انداز میں آپ کے قلوب و اذہان کو قرآن و سنت کی کرنوں سے منور فرمائیں۔ حضرت مولانا ضیاء الرحمان۔ سارے دوست احباب سلام دا جواب محبت نال پیار نال دو گے انشاءاللہ العزیز۔ اللہ رب العالمین دے قرآن دے اندروں شان مصطفیٰ، نبی پاک دے فرمان دے اندروں شان مصطفیٰ پیش کرانگا۔ دوست احباب محبت دا مظاہرہ کرو۔ السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ، اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، وما أرسلناك إلا رحمة للعالمين، نتنال حضور دے جوڑ اپنا، جڑا کسے بھی قیمت تے ٹوٹدا نہیں، نتنال حضور دے جوڑ اپنا، جڑا کسے بھی قیمت تے ٹوٹدا نہیں، تے دل دی کے آری اندر توحید دلا بوٹا، جنوں حشر توڑے کوئی پٹدا نہیں، تے دنیا رس دیے باویں رس جاوے، ساتو رب کریم دا در چھٹدا نہیں۔ ہر قسم دی حمد و ثنا اللہ مالک اللہ ذوالجلالی والاکرام دی بابرکت ذات واسطے، درود و سلام سید الرسل خاتم الانبیاء منبع رشد و ہدا غالی بطحا احمد مجتبی امام اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس و اعلیٰ والا واسطے۔ میرے محترم بھائیو، چند منٹاں دی گفتگو کرانگا۔ میرے تو پیچھے الحمدللہ بہت بڑے بڑے جید علماء کرام تشریف فرمان ہیں۔ محترم جناب میرے برادر اکبر عمران یوسف صاحب مدرس جامعہ محمدیہ خانپور تشریف فرمان ہیں۔ انہاں دی موجودگی دے اندر میں زیادہ ٹائم نہیں لواں گا، دوست احباب توجہ کریا جی۔ محترم بھائیو، شان مصطفیٰ مقام مصطفیٰ نو کوئی مقرر بیان کرنا چاہے بیان نہیں کر سکتا۔ نبی پاک علیہ السلام دے ایک وصف نو لے کے ساری رات گزر جائے، بیان دا حق ادا نہیں ہو سکتا۔ الغرض اپنا حصہ پا کے گل نو ختم کرانگا۔ نبی پاک جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اس دنیا فانی دے اندر تشریف نہیں سی لے کے آئے۔ اللہ رب العالمین نے عالم ارواح دے اندر تمام انبیاء کرام دیاں روحاں نو جمع فرمایا، اور اللہ رب العالمین انہاں دے نال مخاطب ہوئے۔ خالق کائنات نے اتھے شان مصطفیٰ پروگرام رکھیا، اور او دے اندر انبیاء کرام کو وعدہ لیا۔ اللہ رب العالمین فرماندے نے وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ
ثم جاءکم رسول مصدق لما معکم لتؤمنن به ولتنصرنه قال اقررتم۔ اللہ رب العالمین نے انبیاء کرام دیاں روحاں نو جمع فرما کے مخاطب کر کے اللہ رب العالمین نے کی اعلان فرمایا۔ اللہ فرماندے نے اے نبیو میں تانوں نبوتاں دے دیواں، میں تانوں رسالتاں دے دیواں، نبوتاں دے سکے چل دے ہون۔ میرا آن والا آخر الزمان پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آ جائے، جگاں دا پیر تے رب دا حبیب آ جائے، تسی اپنیاں نبوتاں چھڑ دینیاں نے، نبی کائنات علیہ السلام دی رسالت نو مننے، آقا کائنات علیہ السلام دی گل نو مننے، لَتُؤْمِنُنَّ بِهِ اس پیغمبر تے ایمان لے کے آنے ہیں۔ اللہ رب العالمین نے تھے بس نہیں کی تھی، وہ دے تے ایمان لے کے بس نہیں کرنی، اس رسول دی مدد بھی کرنی ہے، وہ دی نبوت نو اگے بھی چلانے ہیں۔ میرے محترم بھائیو گل دا پتہ لگیا، جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام اس دنیا فانی تے تشریف نہیں لے کے آئے، تشریف لے کے آن تو پہلا اللہ رب العالمین نے شان و شوقتاں بیان فرمائیاں نے۔ اللہ اکبر، اللہ تیرا میرا محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تے بات دی بات آقا کائنات علیہ السلام دے یاراں دی اللہ رب العالمین نے انہاں دے اوصاف حمیدہ نو تورات و انجیل دے اندر لکھ دیتا۔ خالق کائنات فرماندے نے محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعاً سجداً یبتغون فضلا من اللہ ورضوانا۔ اللہ رب العالمین فرماندے نے جڑے محمد دے یار نے صلی اللہ علیہ وسلم آقا کائنات علیہ السلام دے حبدار نے، آپس دے اندر محبتاں کرنے والے، آپس دے اندر پیار کرنے والے، کافراں واسطے سخت نے، آپس دے اندر نرم نے۔ اللہ رب العالمین نے فرمایا اے جڑی نشانی ہے اسی تورات دے اندر بھی لکھی ہے، زبور دے اندر بھی لکھی ہے، تے پھر میں محبت دا اظہار کردہ جاواں۔ سب نام پیارے نبیاں دے ہے بکرا نام محمد دا۔ آقا دا نام آئے ٹل لا کے سبحان اللہ کہنی ہے، نبی پاک علیہ السلام تے درود پاک پڑھنے، او کنجوس ترین آدمی ہے جڑا نبی پاک دا نام آ جائے درود پاک پیش نہ کرے۔ تو آڑے میرے محبوب پیغمبر سرور دو عالم جناب محمد ہاتھ کڑا کر کے آقا تے درود پیش کرنے، تو آڑے میرے محبوب پیغمبر سرور دو عالم جناب محمد صلی اللہ علیہ وسلم دی شان و شوکت نو بیان کرنا چاہنا۔ سب نام پیارے نبیاں دے اے بکرا نام محمد دا۔ اللہ دے بعد زمانے بچ، اللہ دے بعد زمانے بچ ہے چرچا عام محمد دا۔ سب نام پیارے نبیاں دے ہے بکرا نام محمد دا۔ زرمال دی اونوں لوڑ نہیں، کس نعمت دی کوئی تھوڑ نہیں، زرمال تے شائیاں بھل ویندا جو بنتا غلام محمد دا۔ سب نام پیارے نبیاں دے ہے بکرا نام محمد دا۔ محبوب نے جد اعلان کیتا
صدیق نے سب قربان کیتا محبوب نے جد اعلان کیتا صدیق نے سب قربان کیتا بئی وار کے تن دیاں لیراں بھی کیتا خوب اکرام محمد دا سب نام پیارے نبیاں دے اے بکرا نام محمد دا تے سنگ دل بھی کول جے آ جاندے اوے سنگ دل بھی کول جے آ جاندے مک تک لیندے دل دے باندے سنگ دل بھی کول جے آ جاندے مک تک لیندے دل دے باندے بھئی ویری بھی راتی لک لک کے آسنن قرآن محمد دام اور سب نام پیارے نبیاں دے اے بکرا نام محمد دا آخر تے دعا کرام تے سارے آمین آکھیا جے اے حسرت پوری کر مولا دکھا دے اپنا گر مولا اے حسرت پوری کر مولا دکھا دے اپنا گر مولا جاوے کیے اس منظر نو جتے ہے آرام محمد دام سب نام پیارے نبیاں دے اے بکرا نام محمد دا اللہ اکبر اللہ اے شان مصطفیٰ بیان ہو رہی ہے میرے محترم بھائیوں اب ایکنا ذرا نبی پاک علیہ السلام دا اللہ رب العالمین نے مقام انہا زیادہ بنایا خالق کائنات نے شانات عظمتاں عطا کیتیاں نے نبی بڑے آئے نبی آدم آئے نبی نوح آئے نبی یوسف آئے یعقوب آئے یحییٰ آئے زکریا آئے اللہ دے لاڈلے پیغمبر آئے اللہ دے حبدار آئے اللہ دے تابعدار آئے لیکن آقا کائنات دیاں باریاں آئیاں اللہ رب العالمین نے نبی دی ہر خواہش دا خیال رکھیا نبی پاک علیہ السلام نو بڑیاں شانہ عطا کیتیاں اب ایکنا ذرا تیرے میرے محبوب پیغمبر نو ایک تغمہ ایسا عطا کیتا ہے جڑا باقی نبیاں نو نہیں ملیا نبی پاک علیہ السلام نو کیڑا تغمہ ملیا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین اے دنیا جہاں دے لوگوں نبی پاک علیہ السلام نو اللہ رب العالمین نے دنیا دے اندر مرداں دے اندروں اللہ رب العالمین نے جڑے اس وقت موجود سی لوگ انہاں دے اندروں کسے دا باپ نہیں بنایا نبی پاک دے جدوں بیٹے فوت ہو گئے نا کافراں نے نبی پاک علیہ السلام نو طرح دے الزام تراشیاں نبی پاک علیہ السلام دا بیٹا ابراہیم آقا کائنات دی گودے پاک دے اندر وفات پا گیا کافرہ نے آکھیا جی ہے تم کٹا ہو گیا اے رسول جیڑا ہے ایدہ جناب کے سلسلہ نسب نہیں چلے گا خالق کائنات نے فرمایا اے لوگو نبی پاک علیہ السلام اے دنیا دے اندر انہاں دے بیٹے زندہ نہیں رہے انہاں دا نسب نہیں چل سکیا لیکن اسی رہندی دنیا تک خاتم النبیین پیغمبر انہوں بنا دیتا ہے اللہ اکبر اللہ وہ ختم نبوت دا سالار آیا نبوت دے بوہے نو ہے مار آیا وہ ختم نبوت دا سالار آیا نبوت دے بوہے نو ہے مار آیا
تک نواں نبی آ کوئی نہیں سکدا، میرے آقا دے رتبے نو پا کوئی نہیں سکدا، او جتے رات میرا جس سرکار پہنچے مقام اس دنوں نبیاں جو پا کوئی نہیں سکدا، اے ختم نبوت دا سالار آیا، نبوت دے بوہے نو ہے مار آیا۔ اللہ اکبر اللہ، میرے محترم بھائیو، نبی پاک علیہ السلام نو خالق کائنات نے شانہ تے عظمتاں بڑیاں عطا کیتیاں نے۔ اب دیکھنا ذرا معراج دی رات تواڈے میرے محبوب پیغمبر علیہ السلام مسجد اقصی دے اندر تشریف فرمانے، آقا کائنات علیہ السلام مسجد اقصی دے اندر تشریف فرمانے، انبیاء کرام دی جماعت جمع، نبی پاک علیہ السلام نے پوچھا جبریل اے کون لوگ نے؟ انیاں خوبصورت ہستیاں میں آج تک نہیں ویکھیاں، اینے خوبصورت تے نورانی چہرے میں آج تک نہیں ویکھے، اے نورانی چہریاں والے خوبصورت چہریاں والے لوگ کون نے؟ جبریل امین نے جواب دیتا، اللہ دے نبی جی اے جننے بھی لوگ موجود نے سارے انبیاء کرام دی جماعت، جبریل دنیا تو اپنی اپنی زندگی پوری کر گئے، دنیا تے کیوں آئے؟ اللہ دے نبی جی اللہ رب العالمین نے انہوں نماز پڑھن واسطے دنیا تے بھیجیا، جبریل تے اپنیاں نمازاں مکمل کر گئے، پھر اج نماز پڑھن واسطے کیوں آئے؟ اللہ دے نبی جی پہلے لوگاں نو نمازاں پڑھان دے رہے، لوگاں دے امام تے ہادی تے مرشد بن کے آئے، لیکن اج ایک ہستی دے پیچھے نماز پڑھن واسطے آئے نے، جبریل نہ دا امام کتھے وے؟ اللہ دے نبی علیہ السلام دے گندہ اطہر تے جبریل امین نے ہاتھ رکھیا، آقا کائنات نو اگے کیتا، اے اللہ دے نبی جی تسی نہ دے امام ہو، اللہ رب العالمین نے میرے نبی نو امام الانبیاء بنایا، تے دنیا تک بس نہیں کہ دنیا دے اندر اللہ نے شان و شوقتاں عطا کیتیاں، کل قیامت دا دن ہوئے گا، سارے نبی سارے ولی سارے کتب سارے ابدال نفس و نفسی دا عالم ہوئے گا، لوگ آنگے جناب آدم علیہ السلام دے کول، بابا جی تسی ساری اپنی اولاد دے باپ ہو، اللہ رب العالمین نے تو انہوں اپنے ہاتھ نال گن گن کے بنایا ہے، تے لہذا تسی ساڑی سفارش کرو، اللہ رب العالمین کو سفارش کر دے ہو، اللہ رب العالمین بیڑے پار کر دین، جناب آدم کہنگے میں ایک کم نہیں کر سکدا، جناب نوح کوڑانگے، نوح کوڑوں جناب موسیٰ عیسیٰ تک گل پہنچے گی، لوگ چل دے چلان دے جناب عیسیٰ تک پہنچنگے، کوئی نبی کسے دے کم نہیں آئے گا، اس دن ایک ہستی کم آئے گی جنہ دا نام جناب محمد صلی اللہ علیہ وسلم، آقا کائنات علیہ السلام تیری میری سفارش کرنگے۔ میرے محترم بھائیو اے بھی احساس اللہ رب العالمین نے میرے نبی نو عطا کیتا ہے، اللہ رب العالمین دے جنہیں بھی پیغمبر آئے انہاں نو دعا دا اختیار دیتا گیا، انہاں نے اپنیاں دعاواں اللہ رب العالمین کڑو کر لیاں، قبول کر دیتیاں گئیاں، لیکن تیرے میرے مدنی سرکار نے تیرے میرے حق دے اندر سفارش کرنے واسطے ایک دعا نو باقی رکھیا تاکہ تیری میری بخشش ہو جائے۔ میرے محترم بھائیو اللہ رب العالمین دے پیغمبر نے فرمایا، آقا کائنات علیہ السلام فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا، اللہ رب العالمین دی حمد دا چنڈا میرے ہاتھ دے اندر ہوئے گا، کل قیامت دا دن ہوئے گا، میں پہلا او بندہ ہوں گا جدی قبر نو شک کیتا جائے گا۔ اللہ
اکبر اللہ سب تو پہلا آدمی ہوواں گا جڑا جنت دا دروازہ کھلواواں گا اللہ اکبر اللہ اے میرے نبی نے جنہاں نو اللہ رب العالمین نے اس دنیا تے مبعوث فرمایا تے کل قیامت والے دن بھی اس نبی دے آوازے لگ رہے ہون گے نبی پاک علیہ السلام دے حوض تے لوگ پہنچن گے آقا کائنات علیہ السلام اپنے دیوانیاں نو پانی پلان گے میرے محترم بھائیو شان و شوکتاں اپنے پاسے نبی پاک دا مقام ایک سائیڈ تے لیکن اسی نبی پاک نال محبت دا دعویٰ کریے آقا کائنات نال پیار کریے تے سانو کس انداز نال کرنا چاہیے 5 منٹ دے اندر گل کر کے گل نو ختم کر دیاں گا میرے محترم بھائیو جیڑا بندہ نبی پاک نال محبت کر دے آقا کائنات نال پیار دا دعویٰ کر دے انہوں چاہیے نبی پاک علیہ السلام دی تابعداری کرے جے وہ تابعداری نہیں کردا نبی پاک دی پیروی نہیں کردا بخشش نہیں ہوئے گی نبی پاک نال محبت دا دعویٰ بھی ہوئے آقا کائنات نال الفت دا دعویٰ بھی ہوئے حرمت رسول پر جان بھی قربان ہے ادا دعویٰ بھی ہوئے لیکن جڑا بندہ نبی پاک دی تابعداری نہیں کرے گا بخشش نہیں ہوئے گی اب ایک نہ ذرا تیرے میرے محبوب پیغمبر سرور دو عالم جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا ایک جماعت آئے گی انہاں دے وضو دے اعضاء چمک رہے ہونگے وضو دے اعضاء چمک رہے ہونگے جی دی وجہ تو میں پہچان جاواں گا اے میری امت دے لوگ نے لیکن نبی پاک فرماتے نے جدو میرے حوض دے قریب آن گے انہاں دے درمیان تے میرے درمیان ایک دیوار حائل کر دیتی جائے گی آقا کائنات علیہ السلام فرمان گے اے تے میرے امتی نے انہاں نو قریب آن دیو میرے حوض تے آن دیو اللہ رب العالمین دی طرفوں آرڈر کر دیتا جائے گا اے پیارے نبی جی اینا دے وضو دے آزا چمک دینے وضو ایک کر دے سی اللہ رب العالمین فرمان گے اے نبی انہاں نے میرے توڑے جان تو بعد توڑے دین دے اندر اضافہ کیتا توڑے دین دے اندر کمیاں پیشیاں کیتیاں اللہ اکبر اللہ اللہ آقا کائنات رحمت دو عالم علیہ السلام فرمان گے سحقن سحقن لمن غیر بعدی اللہ رب العالمین دے پیغمبر فرمان گے انہاں تو دور ہو جاؤ جنہ بندیاں نے دین دے اندر اضافہ تے کمی کی تھی اللہ اکبر اللہ پتہ اے لگیا جڑا بندہ نبی پاک دی تابعداری کر دے بیڑا اودا پار ہوئے گا نبی پاک دی تابعداری خالق کائنات دی تابعداری ہے اللہ رب العالمین فرماتے نے من یطیع الرسول فقد اطاع اللہ جنہیں اللہ دے رسول دی اطاعت کی تھی انہیں میں خالق کائنات دی اطاعت کی تھی نبی پاک دی تابعداری شادی دے معاملات دے اندر بھی ضروری آقا کائنات علیہ السلام دی تابعداری غمی دے ایام دے اندر بھی ضروری آقا کائنات علیہ السلام دی تابعداری اپنے کاروبار دے معاملات دے اندر بھی ضروری محبوب علیہ السلام دی تابعداری نماز پڑھن دے اندر بھی ضروری آقا کائنات علیہ السلام دی پیروی دنیا دے ہر معاملے دے اندر ضروری نظر نو اٹھان تو پہلا آقا دی فرما برداری ضروری حق نو استعمال کرن تو پہلا آقا دی فرما برداری ضروری اے کن نو استعمال کرن تو پہلا محبوب دی تابعداری ضروری جڑا بندہ آقا دی محبت دا دعویٰ کر دے کنا دے نال گانے سن دے حقیقت دے اندر نبی پاک دی تابعداری نہیں کر رہا جڑا بندہ محبوب علیہ السلام دے نال محبت دا دعویٰ کر دے اپنی اکھنو نبی پاک دی مرضی دے مطابق استعمال نہیں کردا اے دعوے دے اندر جھوٹا آدمی جے میرے محترم بھائیو جڑا بندہ اپنی زبان نو نبی پاک دی مرضی دے مطابق استعمال نہیں کردا اپنے دعوے دے اندر جھوٹا آدمی جے حرمت رسول دے لاکھ دعوے کرے حرمت رسول دا حق ادا نہیں کر سکدا جڑا بندہ نبی پاک دی حرمت دے
مر مٹن واسطے تیار ہے لیکن نماز پڑھن واسطے تیار نہیں. نبی پاک دا تابعدار نہیں ہو سکدا. کیوں تابعدار نہیں ہو سکدا؟ تواڈے میرے محبوب پیغمبر سرور دو عالم جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا کائنات علیہ السلام آخری وصیتاں تینوں مینوں ارشاد فرما کے گئے. سیدنا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ حدیث پاک دے راوی نے آقا فرماندے نے کانا آخر کلام النبی صلی اللہ علیہ وسلم الصلاة الصلاة وما ملکت ایمانکم. اے امت دے لوگو نبی پاک علیہ السلام اپنی امت نو آخری وصیتاں کر کے گئے کہ اے میری امت دے لوگو نماز نو مضبوطی نال پکڑے رکھے آجے. جیڑا بندہ نماز نہیں پڑھدا نبی پاک دا تابعدار نہیں ہو سکدا, آقا دا پیروکار نہیں ہو سکدا. اے دنیا دے معاملات دے اندر جیڑا بندہ کہندا ہے میرے گھر بیٹا پیدا ہویا, اس جناب دی سالانہ میں ایدی تقریب مناواں, ایدی برتھڑے مناواں. میرے محترم بھائیو نبی پاک دا تابعدار تے نہیں ہو سکدا, غیران دا تابعدار ہو سکدا ہے. آخری آیت مبارکہ تے گل ختم کراں. جڑا غیران دی پیروی کرے نبی دی تابعداری نہ کرے کتھے جائے گا؟ اللہ دا قرآن سماعت فرمانا ذرا. خالق کائنات نے فرمایا وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَى وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّى وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا. اللہ اکبر. اللہ فرماندے نے جیڑا بندہ میرے نبی پاک دی مخالفت کرے, آقا دی تابعداری نہ کرے, اللہ رب العالمین فرماندے نے وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَى نُوَلِّهِ مَا تَوَلَّى. جدھر جانا چاہتا ہے چلا جائے, اعمال دی قبولیت نہیں ہوئے گی. اللہ جی پھر کی کرو گے اس آدمی نال؟ فرمایا نُصْلِهِ جہنم, جہنم دا داخلہ دے دیاں گے. آخر تے پیار دا اظہار کران تے گل ختم کریے. ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا سانو تو سجدے کرا دے. ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا سانو تو سجدے کرا دے. نبی دا مصلی او سونا محلہ گناہگار اکھیاں نو رج کے بقا دے. آمین کہہ دو, اللہ رب العالمین قبول کرنگے. نبی دا مصلی او سونا محلہ گناہگار اکھیاں نو رج کے بقا دے. رمضان دا ہووے پاک مہینہ تے اکھیاں دے سامنے ہووے مدینہ. سحری کریے نالے افطاری ویلے کھجوراں تے زمزم تو رج کے پلا دے. اے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا سانو تو سجدے کرا دے. روزے وچ لیٹے نے دو یار جیڑے وکھرے جہانا تو تینوں پیارے نے تیرے. روزے وچ لیٹے نے دو یار جیڑے انوکھے جہانا تو پیارے نے تیرے. وفادار یاراں تے حبدار پیاراں
نو سانو ساڈے خواباں وچ تو رج کے بقا دے اے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا سانو تو سجدے کرا دے تیرا حرم مولا بڑا ہی نرالا اسی ویکھیے دوبارہ تو سانو بلالا اسی ویکھیے نظارہ تے لٹیے بہاراں سانو حجر اسود دے بوسے کرا دے ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا سانو تو سجدے کرا دے اسی ویکھیے مدینہ تے ویکھیے مکہ اوتھے جا کے سجدے بھی کریے اسی ساڈی دعا قبول کر لے تو مولا ساڈی دعا قبول کر لے تو مولا ساڈے سارے عیباں تے پردے تو پا دے ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا سانو تو سجدے کرا دے اللہ رب العالمین کو دعا ہے خالق کائنات مرد دم تک نبی پاک دی پکی اور سچی تابعداری عطا فرمائے وآخر